السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے ہی خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ میرے نال جناب ایہہ نوجوان بچہ بیٹھا وے، بوڑا وہیری دا رہن والا اے تے سیالکوٹ دے وچ اپنے روزگار واسطے آیا تے صبح صبح جناب کلام پڑھ کے تے اپنی روزی روٹی دا ذریعہ بناندا اے۔ تے ایہہ وی ساڈے پنجاب دا اک بڑا خوبصورت چہرہ اے۔ تے اسیں جناب ایہناں کولوں اج تہانوں سناواں گے کلام، تے سب توں پہلاں ایہناں دا تہانوں تعارف کرانے آں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کی حال اے، ٹھیک ہو؟ ٹھیک۔ کی ناں اے جناب تہاڈا؟ علی۔ علی۔ تے کیہڑی جگہ تے رہن والے ہو؟ بوڑا وہیری دے۔ تے ایتھے کیہڑی جگہ تے تسیں رہن ڈئے ہو؟ ایتھے بڈیانے بیٹھے جی۔ بڈیانے بیٹھے ہو۔ تسیں کلے ہو کہ نال کوئی تہاڈی فیملی we ہے وے؟ کلے جی۔ کلے ای؟ اونج گھر نال تہاڈا کوئی قبیلہ وغیرہ ہے وے؟ ہاں جی۔ تے کنی دیر توں تسیں ایہہ کم کر رہے ہو؟ اسیں جی چھوٹا جیہا سی تے میں کم کرن لگا سی۔ ایہہ کسے کولوں سکھیا اے کہ یا آپ ای اللہ دی طرفوں تہانوں ایہہ وجانا آ گیا؟ نئیں، اللہ دی طرف مینوں آ گیا جی۔ تے ایہدا تہاڈا کوئی استاد ہے وے جیہنے تہانوں ایہہ سکھایا اے؟ ہاں جی۔ تے ایہہ فن جیہڑا اے، اس فن دے ذریعے تسیں اپنی روزی روٹی کماندے ہو؟ ہاں جی۔ تے کیا تسیں اینا کر کما لیندے کہ تہاڈا گزر بسر ہو جاندا، تہاڈی دیہاڑی لگ جاندی؟ اللہ دا شکر جی، لگ جاندا جی۔ کوئی لوک تہانوں ایس حوالے دے نال کوئی جھڑکدے تے نئیں، کوئی برا بھلا تے نئیں کہندے؟ نئیں، نئیں۔ تے اج تسیں سانوں کی سناؤ گے جناب، ساڈے دوستاں نوں تسیں کی سناؤ گے؟ میں جو تسیں سندے نیں، اللہ ہو سندے نیں جی۔ ٹھیک اے۔ ہاں جی۔ تے ہور ایس توں علاوہ کی سناؤ گے؟ ہور اللہ دا ذکر سناواں گے تے جی۔ مولا غازی پیشوا تیرا۔ جی جی۔ شروع پیا کرنا قصیدہ تیرا۔ چلو جی، سب توں پہلاں تسیں سناؤ جناب ساڈے دوستاں نوں کلام بابا بلھے شاہ اللہ ہو والا۔ ٹھیک۔ بسم اللہ جی۔ اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ۔ اوکھے پنڈے لمیاں نیں راہواں، عشق دیاں۔ ادھر آ جاؤ، پیچھے ذرا۔ ادھر آ جاؤ۔ اللہ، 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 اللہ۔ اوکھے پنڈے لمیاں نیں راہواں عشق دیاں۔ اللہ، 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 اللہ۔ پھلا پھلا پیر ول، پھلا پھلا پیر ول، دل وچ غیرت آئی۔ جدن سامنے آوے، راضی ہووی بلھا۔ اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ ہو۔ بولے نوں نہ چاوے یار نٹنا پیندا اے۔ من جاوے یار نٹنا پیندا اے۔ اللہ او۔ اللہ ہو۔ اے اللہ، اللہ، اللہ ہو، اللہ۔ اے کھڑکا دکان وجے، اے کھڑکا دکان وجے، تتا وے چلھا۔ آؤ یار رل مل کھائیے، راضی ہووے ملا۔ اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ، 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 اللہ۔ اس بولے نوں نہ چاوے یار نٹنا پیندا اے۔ من جاوے یار نٹنا پیندا اے۔ اللہ ہو۔ اللہ ہو۔ ہن جناب سانوں کی سناؤ گے؟ کوئی چھوٹا جیہا جیہڑا ہے نا، کوئی کلام سناؤ مختصر، جیہڑا کہ ساڈے دوست کرن پسند۔ اگر جے علی دی تہانوں ویڈیو چنگی لگے تے کمنٹ دے وچ اپنی رائے ضرور دینی۔ جی جناب، ہن تسی کی سناؤ گے؟ تہانوں سناواں گے جی، سونہہ رب دی نہ پیادہ جناب۔ جی بالکل جی، دو مصرعے سنانے نیں صرف۔ سونہہ رب دی نہ پیادہ۔ سونہہ رب دی نبیاں دا۔ وچ دربار بڑا سوہنا۔ سونہہ رب دی نبیاں دا، وچ لال بڑا سوہنا۔ ہر سفر مدینے دا، وچ لال بڑا سوہنا۔ جیہڑا گود چ پالیا اے، او وی لال بڑا سوہنا۔ سونہہ رب دی نبیاں دا، وچ لال بڑا سوہنا۔ دنیا دے سفراں توں بندہ اک وی تے جاندا اے۔ ہر سفر مدینے دا، وچ دربار بڑا سوہنا۔ Very good, very good. آپ وی ماڑیاں، میری کلی وی ماڑی اے۔ او میں آپ وی ماڑیاں، میری کلی وی ماڑی اے۔ اس کلی نوں نی ڈھونا، وچ لال بڑا سوہنا۔ او رب دے نبیاں دا وچ دربار بڑا سوہنا۔ میں اس نظراں توں بندہ اک وی تے جاندا اے۔ کر سفر مدینے دا وچ دربار بڑا سوہنا۔ ماشاءاللہ جی، ایہہ سی ساڈے پنجاب دا، ساڈے علاقے دا بڑا ہی اک خوبصورت چہرہ، جیہڑا اساں تہاڈی خدمت دے وچ کیتا پیش۔ امید کراں گا کہ تہانوں اس بچے دے، اس نوجوان دا جیہڑا کلام ہے، اوہ بڑا اچھا لگا ہوئے گا۔ ایہدے نال ہی ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ امید کراں گا تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو اچھی لگی ہے تے ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ کرنا ہے تے زیادہ توں زیادہ شیئر کرنا ہے اور سبسکرائب کرنا نہیں بھلنا، تاکہ آن والی ویڈیو دا تہانوں نوٹیفکیشن بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔